رانجھا ہیر دے مگر جیہلے ٹریا نا، تے کتھے جا پہنچیا؟ چلدا چلدا ساریاں حداں ٹپ کے ایالی دی روح چ جا وڑیا۔ سرکار لکھدے نیں، اور جدوں رنگ پور دی جوہ وچ جا وڑیا، بھیڈاں چارے ایال وچ ماردے جی۔ اوہ لاگے نیڑے آن کے جوگی نوں ویکھدا ای، جیویں نین ویکھن نین یار دے جی۔ واہ، واہ، واہ۔ تے چھپن چور نہ چغل دی جیبھ وانگوں، چھپن چور نہ چغل دی جیبھ وانگوں، گجھے دیدڑے رہن نہ یار دے جی۔ چور یار تے ٹھگ نہ رہن گجھے، کتھوں چھپنے آدمی کار دے جی۔ تے تسیں کیہڑے دیس توں آ رہے او؟ اور تسیں کیہڑے دیس توں آ رہے او؟ سخن دس کھاں کھول دربار دے جی۔ ہمیں گنگ باسی چلے کمبھ میلے، ہمیں پنچھی سمندروں پار دے جی۔ 12 برس بیٹھے، 12 برس بیٹھے، 12 برس پھردے، ملن والیاں دیاں کلاں تاردے جی۔ وارث شاہ میاں چارے جگ بھوندے، ہمیں قدرتاں کو دید ماردے جی۔ سرکار میری آہندے نیں، ایالی ویکھ کے رانجھے نوں آکھدے نیں، گل سن بیلیا، او توں کتے رانجھا تاں نہیں؟ آکھدا، نہیں، میں فقیر واں۔ کی آہندا؟ کہ یار میں فقیر واں، میں نہیں رانجھا رونجھا۔ اوہنے آکھیا، مینوں تیری ہر ادا جیہڑی اے نا، تیرے چ فقیراں والی کوئی نہیں۔ تے توں رانجھا ایں بیلیا، من بھاویں نہ من، ہے توں رانجھا، ہیر دے مگر آیا۔ رانجھا آہندے نیں ڈھے پیا، رانجھا اوہ ڈھے پیا اوہدے اگے۔ جیہلے رانجھا ڈھے پیا تے ہن دل چ سوچدا اے کہ یار میں تے ایہنوں دس بیٹھا ایالی نوں، تے ایہہ تے جا کے پنڈ گل کرے گا تے کم تے خراب ہو جو۔ بالکل۔ ہن ایالی نوں کی آہندا؟ پھس تے پیا اے۔ ایالی نوں کی سمجھاؤندا؟ بھیت دسنا مرد دا کم نہیں۔ ہاں۔ کی کہندے نیں؟ ایالی نوں آہندا، او بھیت دسنا مرد دا کم نہیں، مرد سو جو ویکھ کے دم گھٹ جاوے، گل جیو دے وچ روے خفیہ، کاواں وانگ پکھلا نہ سٹ جاوے۔ ماشاءاللہ۔ تے بھیت دسنا کسے دا بھلا نہیں۔ بھیت دسنا کسے دا بھلا نہیں، بھاویں پچھ کے لوک نکھٹ جاوے۔ وارث شاہ نہ بھیت صندوق کھلے، بھاویں جان دا جندرا ٹٹ جاوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایالی نوں پتہ لگ گیا، ایالی نوں پتہ لگ گیا بھئی ایہہ ہن مینوں آکھی جاندا بھئی توں پنڈ جا کے دسیں گا۔ ہاں۔ اک سطر لگا میں چ سناؤن۔ سارے بیلی پن والے انشاءاللہ تعالیٰ ایہہ سمجھن دے کہ اگلا اوہ میں اینی کو یاد کیتا جیہڑا اک سطر سناؤن لگا اگوں۔ ایالی کی آکھدا اے رانجھے نوں؟ ایالی آکھدا، رن لے جا مورکھ، سیدڑا ساک نہ ساڈڑی پگ دا ای۔ او رانجھیا اساں دسنا چھڈیا وچ پنڈاں، جا ویکھ لے داء جے لگدا ای۔ واہ، واہ، واہ۔ پر اک گل یاد رکھیں، ایہہ رنگ پور کھیڑیاں دا ای۔ تیری ایتھے بوٹی بوٹی وی نہیں لبھنی۔ اپنے آپ نوں ذری غور کر، تیرے چ کوئی ایہہ فقیراں والی گل کوئی نہیں۔ تے اگے سہتیاں تے اوہ 14 زباناں دا علم جاندی او۔ ہاں۔ تیری فقیری فقوری چ اک منٹاں چ جھاڑ دینی اوہنے۔ آکھدے نیں، اچھا یار، اللہ وارث اے۔ او چلدیاں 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 سرکار میری، او پنڈ وڑ کے پھردیاں پھردیاں خورے کنے دناں چ جا کے سرکار میری ہیر دا بوہا ویکھیا جتھے ویاہی گئی سی۔ او جسلے رانجھا جا کے وڑیا تے سہتی دے اگے ویکھیا سی 2 ایکڑاں۔ جسلے اوہناں دے ویہڑے جا کے وڑیا تے سہتی نوں غصہ چڑھ گیا۔ اوہنے آکھیا، توں میری بھابی نوں ویکھن آ گیا، میں تیرے ڈیلیاں چ تتیاں سلائیاں کر کے پھیر دیاں گی۔ چل ایتھوں۔ وڈا فقیرو بنیا پھردا، اگے تے کوئی نہیں ایہو جیہا میں فقیرو ویکھیا۔ اوہنے آکھیا، نہیں بی بی، ایہہ درویش آدمی اے۔ اوہنے خیر لے کے غصے نال لیاندا تے تے خیر ماریا ٹھوٹھا ای ٹھاہ کر کے، ٹھوٹھا تھلے ڈگ پیا، ٹھوٹھا چنی چنی ہو گیا۔ تے سرکار لکھدے نیں، بہن دا کم کر لیا۔ سرکار کی لکھدے نیں؟ اوہ بہن دا کم کر لیا۔ اوہ ویہڑے وچ چونکڑی مار بیٹھا۔ ویہڑے وچ اوہ چونکڑی مار بیٹھا۔ کرے قیر نے خون گدار دا نی، جوڑے ٹھیکری ٹھیکری نال لاوے، ہائیں کڈھدا رعب پکار دا نی۔ نہیں خوف کیتا ٹھوٹھا بھننے دا، نہیں خوف کیتا ٹھوٹھا بھننے دا۔ ویکھاں چج ایس رن گوار دا نی۔ ٹھوٹھا یمن والا مرشد بخشیا سی، وڈا قیمتی تے لکھ ہزار دا نی۔ نیویں نظر تے ہیر دے ول ویکھے۔ نیویں نظر تے ہیر دے ول ویکھے، کرے سینتاں تے رمزاں ماردا نی۔ وارث شاہ نے مکر سکھا دتا، ویکھو جھگڑیوں مول نہ ہاردا نی۔ واہ جی واہ، واہ جی۔ جی۔ اگے کی کہندے نیں سرکار، کی لکھدا؟ ہن سہتی کی آہندی آ؟ اسیں ٹھوٹھے دی سار کی جٹ جاناں؟ سانوں ٹھوٹھا شوٹھا سنائی جانا، اسیں کی جاندے ایہنوں؟ اسیں ٹھوٹھے دی سار کی جٹ جاناں؟ بوہا مل توں کسے گھمیار دا وے، اوتھوں ہتھ آوے ٹھوٹھا فیر تینوں، پیسہ خرچے تے کم سوار دا وے۔ چار پہر ہوئے تینوں وچ ویہڑے۔ ایہہ ہر بندے دی زندگی کنی آ؟ چار پہر۔ آہ ویہڑا اے، سید پاک نے لکھیا۔ چار پہر ہوئے تینوں وچ ویہڑے، کوئی آن کے تند نوں ماردا وے۔ سہتی آکھدی خیر دے نال جاویں ایتھوں بن بُن کے، نہیں تے اگے جا کے جان تیری کوئی ماردا وے۔ تینوں ذرا فقیری دا اثر نہیں، تینوں ذرا فقیری دا اثر نہیں۔ فقر سو جو نفس نوں ماردا وے، خودی چھڈ فقیر نہ ہویوں مولے، پھریں لدیا کبر ہنکار دا وے۔ کڈا طمع تے حرص ودھایا ای، کڈا طمع تے حرص ودھایا ای، کیوں ٹھوٹھے توں محل اساردا وے۔ اک دم دی وارثا کھیڈ دنیا، رب بے وس کر کے ماردا وے۔ واہ جی واہ، واہ جی واہ بابا جی۔ سبحان اللہ۔ تے گیا بھج تقدیر دے نال ٹھوٹھا، گیا بھج تقدیر دے نال ٹھوٹھا۔ ایہہ وی ضروری ساڈے واسطے بھئی جو لگدا۔ ہاں، نہیں لگدا بابا جی، لگدا سرکار، لگدا۔ اپنے آہو، ایہہ خالہ جی دا واڑا نہیں۔ رہ چنگا۔ گیا بھج تقدیر دے نال ٹھوٹھا، لے جا قیمت ساتھوں مٹ دی وے۔ تقدیر اللہ دی نوں کون موڑے، تقدیر پہاڑ نوں پٹ دی وے۔ واہ واہ۔ آدم حوا نوں کڈھ بہشت وچوں، تقدیر زمین تے سٹ دی وے۔ سلیمان جھک کے بھٹھ ماسیاں دا، تختوں چا تقدیر الٹ دی وے۔ واہ جی واہ، واہ جی۔ موسیٰ لنگھیا پار فرعون اتے، موسیٰ لنگھیا پار فرعون اتے، تقدیر دریا پلٹ دی وے۔ یوسف جیہا پیغمبر شہزادیاں نوں، تقدیر کھوہے وچ سٹ دی وے۔ واہ جی واہ، واہ جی۔ تے داڑھی مُن تقدیر نے کن پاڑے، داڑھی مُن تقدیر نے کن پاڑے، اڑی گدھے والی اجے جٹ دی وے۔ رسی وانگ سڑ گئے نصیب تیرے، صورت رہی اوویں تیرے what the وے۔ ہاتھی وانگ ٹنگاں تیرا ڈھڈ کُپا، ہاتھی وانگ ٹنگاں تیرا ڈھڈ کُپا، اتے سری جاپے صورت ڈٹ دی وے۔ اکے ڈوم کنجر اک نقلیا، توں نسل جاپدا اے کسے نٹ دی وے۔ ایہہ کلیان ایڈی کتھوں سکھی او؟ ایہہ کلیان ایڈی کتھوں سکھی او؟ جھوٹھ کھادی او کسے بھٹ دی وے۔ جوگی سوئی او جو خاک در خاک ہو گئے۔ واہ واہ۔ اجے ریجھ تینوں چھپر کھٹ دی وے۔ تیرے نال تقدیر نے بہت کیتی، آکڑ چوڑے والی نہیں او گھٹ دی وے۔ واہ جی واہ واہ۔ تے گدوں جاپنا اے نہیں آدمی توں، گدوں جاپنا اے نہیں آدمی توں، اجے کسر تیری اتے چھٹ دی وے۔ ہیں؟ واہ جی واہ۔ ایہہ کسر تیری تے چھت دی وے۔ پنچھی مرغ پھاہی وچ آن پھاتے، نہیں خبر تقدیر دے جھٹ دی وے۔ جھٹ دی وے، بے شک۔ کھوہ کڈھے جیہڑا ڈگ مرے سوئیو۔ واہ۔ کھوہ، اگاں پچھاں ہو گیا۔ کھوہ کڈھے جیہڑا ڈگ مرے سوئیو، کھاتا اس دا تقدیر کھٹ دی وے۔ پنچھی مرغ پھاہی وچ آن پھاتے، نہیں خبر تقدیر دے جھٹ دی وے۔ بے شک، واہ واہ۔ تقدیر جیہدے سر تے تاج رکھے۔ بے شک۔ تقدیر جیہدے سر تے تاج رکھے، قدم اوہدے پرتھمی چٹ دی وے۔ زخم ہتھیں تیر تلوار دے، مرہم نہیں او زبان دے پھٹ دی وے۔ زخم ہتھیں تیر تلوار دے، مرہم نہیں او زبان دے پھٹ دی وے۔ دتی زہر تقدیر نے ہسن تائیں۔ دتی زہر تقدیر نے ہسن تائیں، او سیس شاہ حسن دا کٹ دی وے۔ وارث نبی دا دند شہید ہویا، ایہہ تقدیر نہ کسے توں ہٹ دی وے۔ لے بیلیا، راضی رہویں۔